السلام علیکم سارے براواں دا کیا حال چال ہے؟ امید ہے ٹھیک ہو سو جناب۔ فجر پڑھ کے ہونا ہی آئے آج درود و سلام دی محفل ہے جی، تے اس تو بعد ہوں چل دے ہاں باہر تے تساں اپنے جیڑا ساڈا پدراڑ ہے اس دے وچ جیڑیاں تیاریاں ہوندیاں ربیع الاول دے حوالے نال وہ چیک کرنے ہاں تے چلو جی چل دے۔ تے سب تو پہلے جناب تمام مسلمان جڑے انہاں تم ربیع الاول دی بہوں جڑا نہ ہوئے مبارک۔ تے اے جی ماسٹر منیر صاحب لگے نے تے اے ساڈا پنڈال ہوندا جی، ایتھے دو نعت خان لازمی ہوندے جڑے اپنی نعت پیش کریں آ کے، تے اے ادیاں کرسیاں لگیاں پیاں ساڈیاں تے پچھے جڑا کچھ کرسیاں رہنیاں یہ 800 کرسی ساڈی اس وار تے یہ جڑے محفل شروع ہوئی تاں 800 کرسی فل ہو وینی تے آس پاس عوام اتری کھڑی ہوندی، کرسیاں زیادہ کھڑی ہوندی جی۔ تے اتھے اساں کو اے سٹیج اتو جڑا منظر چیک کرو تسی تے اتھے اساں کو نعت خان ہوندے جی جناب الحاج غلام شبیر فاروقی، وہ پدراڑ دے ہیں تے نال ساڈے جڑے مہمان ثنا خان تشریف لا کے آ رہے ہیں وہ ون جناب الحاج شہزاد حنیف مدنی صاحب، تے پچھے اتھے اعظم قادری صاحب 3 وار ہو کے گئے تے اے چیک کرو جی۔ خالد محمود سیالوی صاحب ساڈے نقیب محفل تے تلے جڑا بلال ٹورز اینڈ ٹریولز نوشہرہ دی طرفوں اتھے وچ ایک عمرے دا ٹکٹ ہے، وہ خوش نصیب جیڑا جساں عمرے دا ٹکٹ ایک دہی سی اتنے جمع غفیر چوہے خوش نصیب ہو سی جساں عمرے دا ٹکٹ لب سی تے تلو اسی آ گئے ہیں جناب اتنے تلے اسی میلاد چوک وچ ایسے تے ہن اسی دارا کرملیل جیڑا اس تے پہنچ گئے ہیں تے اتھے ہوں چیک کرو تسی تیاریاں، ایک سٹیج ساڈا اتھے لگدا تے اتھے جڑا سٹیج لگدا ساڈا اتھے ساڈے تشریف لے کے آ رہے ہیں جناب فرقان قادری صاحب ایون جناب سیال کوٹ دے تے ای پہلے ایک دفعہ ساڑی مسجد جڑا پڑھائی کر کے گئے اے انہاں دا سٹیج چیک کرو، یہ اجے تیاریاں کریں دے پے سٹیج وغیرہ انہاں دی سجاونا تے اتھے بھی اس سٹیج تے بھی اگے ریحان حبیب کئی دفعہ پڑھ کے گئے 3-4 دفعہ پڑھ کے گئے اگر فریدی صاحب سیدی مرشدی یا نبی یا نبی صدیق کا نعرہ یا نبی صدیق کا نعرہ یا نبی عمر کا نعرہ یا نبی عمر کا نعرہ یا نبی عثمان کا نعرہ یا نبی عثمان کا نعرہ یا نبی حیدر کا نعرہ یا نبی حیدر کا نعرہ یا نبی حیدر کا نعرہ یا نبی حسنین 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 کا نعرہ یا نبی سیدی مرشدی یا نبی یا نبی غلام ہے رسول کے غلام ہے غلام یہ رسول میں بہت بھی قبول ہے جو ہو نہ عشق مصطفیٰ زندگی فضول ہے جو ہو نہ عشق مصطفیٰ زندگی فضول ہے سرکار کی آمد مرحبا من ٹھار کی آمد مرحبا سونے کی آمد مرحبا مکی کی آمد مرحبا مدنی کی آمد مرحبا عربی کی آمد مرحبا ہاشمی کی آمد مرحبا سیدی مرشدی یا نبی یا نبی گلی گلی نگر نگر ابو بکر گلی گلی نگر نگر ابو بکر جشن عید میلاد النبی زندہ باد۔ یا نبی یا نبی یا نبی یا نبی غلام رسول کے غلام ہے
मुस्तफा जिंदगी फजूल है, जो है इश्क मुस्तफा जिंदगी फजूल